عورت ہو کے تے زنا کرے، مسلمان ہو کے تے بدماشیاں کرے، مسلمان عورت ہو کے تے خاوند دی اجازت تو بغیر بازار ودی پھر دی ہوے، مسلمان دی دھی ہو کے تے بغیر پیو دے ودی اپنے منہ تے سفر ودی کریں دی ہوے، مسلمان عورت ہو کے تے ودی ہوے غیر محرم دے نال پھر دی ٹر دی۔ اس گلوں مسلمان عورتاں سفر جتے ترائے دیاں دا پیدل سفر ہوے وہ اپنے خاوند تے پیو تو بھرا تا کر بھی نہیں سکدی، اگر کرے سی سفر بھی تا پیو نال کرے یا بھرا نال کرے تے یا خاوند نال کرے پیا۔ اج ویکھ صحیح ویندی حج تے پئیے تے آدھے بھیڑوں دی پتہ ہی نہیں ہوتا تو وہ مرد کتوں دا ہے یہ حج پہ کرے دی، حالانکہ یہ تو نہیں حج فارضی ٹھیک ہے، اگر اندے نال محرم مرد ونجن والا کوئی نہیں تو اندے تے حج ہے بھی کوئی نہ، بالکل اندے تے لازمی بھی نہیں بن سکتا۔